بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، موجودہ عالمی حالات وچ ویکھیے تے پاکستان کل جہان دیاں نظراں دا مرکز بنیا ہویا ہے۔ ایہدے وچ سب توں وڈا کریڈٹ نواز لیگ دی موجودہ قیادت نوں جاندا ہے۔ اوہدے نال نال شہباز شریف تے فیلڈ مارشل عاصم منیر ہوراں دی دن رات تے انتھک محنت دا نتیجہ ہے کہ پاکستان جیہڑا عالمی تنہائی دا شکار سی، اج اوہ امریکہ جیہی سپر پاور لئی ثالثی دا کم کردا ہے۔ مطلب ایہہ کہ پاکستان جیہی ریاست، جیہدے حوالے نال اک لمے عرصے توں مغرب ایہہ خیال کر رہیا سی کہ ایہدے اتے بھروسہ کیتا جائے یا فیر نہ کیتا جائے۔ ایہہ تذبذب اینا زیادہ سی کہ بعض اوقات CIA دے عہدیداراں ایتھوں تیکر آکھیا کہ پاکستان ساڈے نال ڈبل گیم کھیڈدا ہے۔ جنرل مشرف دے دور وچ افغان پالیسی نے اس تاثر نوں ہور مضبوط کیتا۔ ایہدے مگروں حکومتاں بدلدیاں رہیاں۔ آؤن جان والیاں سرکاراں نے کوشش تے بہت کیتی، پر سپر پاور امریکہ دا اعتماد حاصل کرنے چ ناکام رہیاں۔ ظاہری جیہی گل ہے، اک پاسے چین، دوجے بنے امریکہ تے تیجے پاسے اوہ تاثر جیہڑا بعض اوقات ساڈیاں سرکاراں تے بعض اوقات ساڈی اسٹیبلشمنٹ نے اینا کو مضبوط کر چھڈیا سی کہ اوہنوں زائل کرن لئی اجیہی قیادت تے پالیسی دی لوڑ سی جیہڑی امریکہ سنے عالمی منظرنامے دی لوڑ بنے۔ ایہہ پالیسی ترتیب دین وچ جنرل عاصم منیر تے موجودہ وزارت خارجہ نوں جنا وی کریڈٹ دتا جائے، اوہ گھٹ ہے۔ تسی غور کرو تے سامنے آوے گا کہ پاکستان نے اپنے مفاداں لئی نہ تے کسے اگے کشکول کیتا ہے تے نہ ہی اپنی انا تے انکھ نوں داء اتے لا کے کوئی اجیہی گل کیتی ہے جیہدے نال ساڈے قومی وقار اتے فرق آوے۔ پاکستان نے خارجہ پالیسی دے حوالے نال اجیہی لائن ڈرا کیتی ہے جیہدے وچ کوئی ابہام نہیں۔ خاص طور تے سعودی عرب دے نال مضبوط ہوندے تعلقات نوں دفاعی معاہدے دا روپ دے کے اک اجیہا تاریخی کارنامہ سر انجام دتا ہے جیہڑا ساڈی ریاست نوں معاشی تے دفاعی حوالے نال بہت مضبوط بنا دیوے گا۔ دوجے بنے UAE دی مثال دینا بہت ضروری ہے، جیہڑا پاکستان دے حوالے نال کئی طرح شکوک و شبہات دی زد چ سی۔ فیر اک مسلمان ملک ہون دے باوجود اوہدا انڈیا ول غیر معمولی رجحان تے پاک بھارت جنگ وچ کئی اجیہے اقدامات جنہاں پاروں لوکائی نوں کئی تحفظات وی ہوئے، پر ایہدے باوجود پاکستان نے کوئی اجیہی رائے یا بیان جاری نہیں کیتا جیہڑا دوہاں ملکاں وچ فاصلے پیدا کردا۔ ایہدے نال نال پاکستان دی بہترین خارجہ پالیسی پاروں نہ تے بہت سارے سوالاں دے باوجود UAE نال تعلقات خراب ہوئے تے نہ ہی سعودی عرب نوں ساڈے حوالے نال کوئی تحفظات باقی رہے۔ ایہدے نال نال پاکستان نے جیہڑی پالیسی افغانیاں دی نمک حرامی مگروں ترتیب دتی تے اوہدے اتے عمل وی کر کے وکھایا، اوہنے ثابت کر دتا کہ ساڈیاں پچھلیاں حکومتاں کمزور فیصلیاں پاروں شہریاں دیاں زندگیاں داء اتے لان دے نال نال ملکی مستقبل نوں خدشات دی راہ اتے پا رہیاں سن۔ میں سدھی تے صاف گل کردا ہاں کہ بھاویں کوئی وی ملک ہووے، جے اوہ تہاڈے مفاداں دا سکا نہیں، فیر خالی مذہب یا نظریے نال جڑت ثابت نہیں کردی کہ تسی اوہدے نال ہر حد تیکر جاؤ۔ ایہہ گل ضرور ہے کہ بطور مسلمان ریاست سانوں اپنے ہم عقیدہ ملکاں دا مقدمہ لڑنا پیندا ہے۔ اوہناں دے مفاداں دا تحفظ کرنا وی یقینی طور تے ساڈے اتے لازم ہے۔ پر اس گل نوں فراموش نہ کیتا جائے کہ جے کر اوہ مسلمان ہون پاروں ساڈے لئی اہم نہیں، تے فیر کی وجہ ہے کہ اسی بطور مسلم ریاست اوہناں لئی ہندوستان یا کسے ہور دشمن ملک دی نسبت گھٹ اہم ہاں؟ میں پہلوں وی عرض کیتا سی کہ UAE دی بہت وڈی غلط فہمی ہے جو اسرائیل دے قریب جا کے ایہہ سمجھی بیٹھا ہے کہ سعودی عرب یا پاکستان توں بغیر اوہدا وجود محفوظ رہوے گا تے اوہنوں ہر اوکھے سوکھے ویلے نیتن یاہو یا اجیہے ہور منافق ریاستاں دے سربراہ بچا لین گے۔ ایہہ گل سعودی عرب دے بعض سیاسی حلقیاں وی کیتی کہ خلیجی ملکاں وچ اتفاق ہونا ضروری ہے، جیہڑا موجودہ حالات وچ اس طرح وکھالی نہیں دے رہیا جیویں ایہدی لوڑ سی۔ UAE دے حوالے نال سانوں ایہہ خبراں وی ملیاں کہ اس ولوں حوثی باغیاں دی امداد دے شواہد موجود نیں، جیہڑے سعودی عرب دے مفادات دے خلاف لڑ رہے نیں۔ جے غور کرو تے سعودی عرب جیہی ریاست، جیہنے ہمیشہ اپنے آل دوالے وسن والے خلیجی ملکاں نوں تحفظ فراہم کیتا ہے، ایہناں ملکاں وچ سب توں وڈا ناں تے اہم UAE ہے۔ میں سمجھدا ہاں کہ ہالے وی ویلا ہے کہ متحدہ عرب امارات اپنیاں بعض اجیہیاں پالیسیاں جنہاں اتے مسلم ملکاں نوں تحفظات نیں، اوہناں نوں درست کرے، تاں جے پاکستان، سعودی عرب تے دوجے اسلامی ملک اوہدے موڈھے نال موڈھا لا کے کھلو سکن۔ سجنو تے مترو، وزیر اعظم سعودی عرب لئی کامیاب دورے مگروں ایہہ امید واپس آ گئی اے کہ آؤن والے ویلے وچ رب چاہیا تے اک واری فیر دنیا دے امن دا ضامن پاکستان ہووے گا۔ دوجے بنے فیلڈ مارشل سید عاصم منیر ہوریں ایران دا دورہ کر کے ایس کوشش راہیں امن دی واپسی دی راہ ہموار کردے رہے کہ ایہہ خطہ مزید تباہی تے بربادی دا متحمل نہیں ہو سکدا۔ انج ای اسحاق ڈار ہوراں وی اپنی حد تیکر ہر اوہ ذمہ داری نبھائی جیہڑی ریاستی مفاد پاروں اوہناں دے سپرد کیتی گئی سی۔ میں تمام تر تسلی نال ایہناں تناں نوں موجودہ حالات دا نہ صرف کریڈٹ دینا ہاں، بلکہ کھلے اکھراں راہیں تہانوں سب نوں ایہہ خوشخبری سنا رہیا ہاں کہ انشاءاللہ امریکہ تے ایران وچ نہ صرف دوبارہ مذاکرات ہون گے، بلکہ ایہناں دی کامیابی وی ہوئے گی تے اک واری فیر سانوں امن تے آشتی دا منظرنامہ ویکھن دا موقع ملے گا۔ اس سارے معاملے وچ میں بارہا عرض کردا رہیا ہاں کہ اسرائیل اوہ شیطان ہے جیہڑا امن نوں کسے وی ویلے سبوتاژ کر سکدا ہے۔ بھاویں ڈونلڈ ٹرمپ دے آکھن مگروں لبنان تے اسرائیل وچکار سیز فائر ہو گیا ہے، پر تسیں کسے وی تھاویں بھل وچ نہ رہنا کہ نیتن یاہو تے ایہدے نال دے کٹرپرست یہودی کسے وی ویلے کوئی اجیہا سانحہ کر سکدے نیں جیہدا مل اک واری فیر دنیا دا امن تارے گا۔ سجنو تے بیلیو، موجودہ حالات دے تناظر وچ اج دی گل بہت ضروری سی، کیوں جے ایسے پلیٹ فارم توں تہانوں سب توں پہلاں ایہہ خوشخبری سنائی گئی سی کہ مذاکرات ناکام نہیں ہوئے، بلکہ اک ہور نشست دا انتظام کیتا جا رہیا ہے۔ اسیں ایہہ خبر اوس ویلے سنائی جد دنیا the media اجیہے خدشات دا اظہار کر رہیا سی کہ جیویں ساڈا خطہ اک واری فیر جنگ دی دلدل وچ پھسن جا رہیا ہے۔ بہرحال، رب نے چنگیاں کیتیاں تے ویلے نے ثابت کیتا کہ اسیں جیہڑی خبر تے تجزیہ دتا، اوہ حرف بحرف درست ثابت ہویا تے اج حالات اوہی منظرنامہ پیش کر رہے نیں جیہڑا تجزیہ اسیں بہت پہلے پیش کر چکے ساں۔ اس حوالے نال مزید وچار سانجھے ہون گے۔ کل اسیں وارث شاہ دے میلے تے جشن دے حوالے نال گلاں سانجھیاں کراں گے۔ اس ریکارڈنگ مگروں میں تے دوجے سنگی اپنے لیڈر جناب الیاس گھمن دی قیادت وچ جنڈیالہ شیر خاں ول روانہ ہو رہے ہاں تے اوتھوں دیاں ساریاں گلاں باتاں اج راتیں یا فیر کل دنیں تہاڈے نال سانجھیاں کراں گا۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا اس دنیا نوں امن دا گہوارہ بنائے، اسلامی ملکاں تے ریاستاں نوں اک دوجے نال محبت تے بھائی چارے دی فضا چ رہن دی توفیق تے ہمت دیوے تے ایہہ خواب وی سچا ہو جائے کہ جیہدی تعبیر سعودی عرب تے ایران وچکار اک مضبوط تعلق تے شاندار اسلامی رشتہ ہے۔ رب سچا ساڈے دیش نوں اپنے حفظ و امان چ رکھے، ایتھوں دے ہر وسنیک نوں اپنیاں رحمتاں تے برکتاں دی چھاویں رکھے۔ کل فیر ملاں گے، اجازت دیو، رب راکھا۔